الاحسان اسلامک سنٹر یوٹیوب پہ ان کا چینل ہے بھائی عطا اللہ سلیم صاحب حفظہ اللہ تعالیٰ کا. ان کے یوٹیوب چینل کو ضرور سبسکرائب کریں, ان کے چینل کا وزٹ کریں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا ونبينا ورسولنا محمد صلى الله عليه وآله وسلم. اما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
مجيد أما بعد أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير وقال الله تبارك وتعالى في مقام آخر أولئك الذين أنعم الله عليهم من النبيين من ذرية آدم وممن حملنا مع نوح ومن ذرية إبراهيم وإسرائيل وممن هدينا واجتبينا صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة
إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور لوکاں یار بنائے جاگے اتے کوئی جھوٹے تے کوئی سچے نے دکھ سکھ اندر جیڑا کام آوے اوہ یار اچھے نے پر کوئی نہیں مردا یار کسے دے نال لوگو پھویں کڈے ہون پکے نے کوئی نہیں مردا یار کسے دے نال پھویں کڈائی ہووے پکا قبر حشر اندر جن کام میں آنا او پروردگار سچائے اللہ تعالیٰ دی حمد و ثنا بڑھائی کبریائی آقائی تنہائی بادشاہی شہنشاہی ساری خدائی دا مالک کلا خدا ہے ساری بادشاہی دا مالک اللہ بادشاہ ہے والأول والآخر والظاہر وہو بکل شیء علیم او دیاں کمال صفتانے درود و سلام نبی کل کائنات رحمت دو عالم محسن انسانیت رہبر شریعت ساری کائنات دے سردار کل نبیاں دے امام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بزرگوں بھائیوں قابل قدر نوجوانوں معززات اسلامی روحانی بہنوں آج دے خطبہ جمعہ دے اندر میں کوشش کرانگا یہود و نصارہ دی ذلت رسوائی بے عزتی اور تباہی دے بارے اندر اپنی معروضات نو گوش گزار کراں اللہ دے اگے دعا ہے اللہ ذوالجلال صحیح بیان کرنے دی توفیق نصیب فرمائے آمین ثم آمین بزرگوں اور بھائیوں اسلام اور مسلمان دے سب تو خطرناک ترین دشمن دو نے ایک ظاہری ہے ایک باطنی ہے کی مطلب ایک نظر آندہ ہے ایک نظر نہیں آندہ ایک دستا ہے ایک نہیں دستا جڑا نظر آندہ ہے او یہود و نصارہ نے یہودی اور عیسائی ایک ہی جنس ہے
اور جڑا نظر نہیں آندا او شیطان تے او دا قبیلہ ہے دعا فرماؤ اللہ سانو شیطان دے شر کولوں ایدی ذریت کولوں سانو سارے آنو محفوظ فرمائے آمین کہہ دیو یہود و نصارہ دیاں سازشاں منصوبے اور ناکام ناکارہ گندے عزائم تو بھی اللہ سانو محفوظ فرمائے آمین ثم آمین قدم قدم تے اللہ ہر مسلم دی مسلمان دی حفاظت فرمائے اہل ایمان دی اللہ مدد فرمائے لوگوں پہلے سمجھو کہ بنی اسرائیل کون نے اللہ دے قرآن نے دسے ہے کہ اے حضرت یعقوب علیہ السلام دا لقب اسرائیل اسرائیل حضرت یعقوب پیغمبر دا لقب عبرانی زبان اندر اور بنی مینا بیٹے یعنی اسرائیل دے بیٹے حضرت یعقوب دے بیٹے دے کنے سن 12 تین مشہور ہوئے ایک دا نام جناب سیدنا یوسف علیہ السلام ہے دوسرے دا نام جناب بنیامین علیہ الرحمہ اور تیسرے دا نام یہودا ہے کل 12 بیٹے سن انہاں دے خاندان ودے گئے قبیلے بن گئے برادریاں بن گئیاں پنڈ بن گئے شہر بن گئے اللہ اکبر اب بابیاں نو اٹھا دیو بابا جی اتان منہ کرو توڑا بیچ آ جانا کیمرے جی سوتے اللہ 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 حضرت سیدنا یعقوب علیہ السلام دے 12 بیٹے سن 12 بچوں 3 مشہور ہوئے جناب سیدنا یوسف علیہ السلام حضرت بنیامین علیہ الرحمہ اور یہودا باقی جڑے غیر مشہور اور غیر معروف سن اللہ اکبر انہاں دی نسل ودی گئی انہاں نو بنی اسرائیل کیا جاندہ ہے اللہ نے اپنے قرآن اندر دسے ہے سونیا محبوبہ یہودی اور عیسائی تیرے تے راضی نہیں ہو سکتے نہیں راضی ہونگے نہیں خوش ہونگے حتیٰ کہ تو انہاں دے دین تے آ جائیں انہاں دی ملت اور دین نو مننے تے پھر راضی ہونگے ورنہ راضی نہیں ہونگے تیرے کو علم آ جان دے بعد اگر تو انہاں دی مننی پھر تیرا کوئی ولی اور کوئی مددگار نہیں ہونا اللہ اکبر اور اللہ دے قرآن نے بھی دسے ہے اِنَّا شَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودِ کہ یہودی سب تو زیادہ دشمن نے اہل ایمان دے اور مسلمانہ دے جڑے بڑے یہودی دشمن نے کائنات اندر اور کوئی اہل ایمان اہل اسلام اور پاکستان دا دشمن نہیں یہودیاں نے ہی سازش کی تھی ابن سبا نے سازش کی تھی کہ خلافت بنو امیہ نہیں ہونی چاہیے دی خلافت بنو ہاشم ہونی چاہیے دی جناب عثمان نو شہید کرایا رضی اللہ تعالیٰ عنہ اور یہودیاں نے ہی سازش کی تھی عبداللہ بن ابی منافق نے کہ بدر دی جنگ تے انہیں اپنے بندے واپس بلا لے 700 بندہ واپس لے آیا 313 بندے رہ گئے یہودیاں نے ہی مدینے تو طرح طرح دیاں سازشاں اور سوالات پوچھنے
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم 571 عیسوی دے اندر مکے اندر پیدا ہوئے. آپ دی ولادت باسعادت مکے اندر ہوئی. 610 عیسوی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان فرمایا. تو مدینے اندر دو 3 قبیلے آباد سن. ایک قبیلے دا نام بنو زرع اور دوسرے دا نام بنو نذیر اور تیسرے دا نام بنو قینقاع. اے مکے والے انہوں کہیں دے اگر اے سچا نبی ہے تے دے کو لئے پوچھو سکندر ذوالقرنین کون سی. اگر اے سچا نبی ہے تے اے دے کو لئے پوچھو روح کی چیزیں. اگر اے سچا نبی ہے تے اے دے کو لئے پوچھو سوال کرو کہ اصحاب کاف کون اور کنے سن. اگر اے سچا نبی ہے تے اے دے کو لئے پوچھو یوسف علیہ السلام اور انہاں دے بھائی کنان رہندے سن مصر کمیں چلے گئے. اے سارے سوالات دی لسٹ بنا کے مکے والیاں نو دین دے اور مکے والے پھر نبی پاک علیہ السلام دے کونوں سوالات کر دے. اللہ اکبر کبیرہ. دسنا چاہنا کہ یہودیاں نے روز ازل تو ہی نبی پاک دی آمد دے بعد انہاں نے مخالفت شروع کر دیتی. بڑے پلان بڑے منصوبے بنائے. ایک دفعہ نبی پاک علیہ السلام تے بہت بڑی چٹان سٹن دی کوشش کی تھی. ناکام اور نکارہ ہو گئے کیونکہ اللہ نے وعدہ کیتا ہے واللہ یعصمک من الناس. سونیا انہاں دے مکر انہاں دے قاتلانے حملہ کولوں اور انہاں دی اے حربیاں کولوں منصوبیاں کولوں تینوں میں بال بچاواں گا. اللہ اکبر. تو تعارف کر لو انہاں یہودیاں دا کتھوں شروع ہوئے اور کدھر نو گئے کتھے کتھے رہے تے کی کر دے رہے اور اسلام دے بارے انہاں کی سوچیا اور انہاں کنیاں رب دیاں نعمتاں کھا کے نشکریاں کیتیاں پھر کمیں ذلیل ہوئے اور رسوا تباب ہوئے. اللہ اکبر. اللہ پاک فرمان دینے اولائک الذین انعم اللہ علیہم من النبیین. میں اللہ ذوالجلال نے اپنے نبیاں تے انعام کیتے انعامات دی برسات کیتی. میں کرم کیتا بنی اسرائیلیاں دجا مقام والا قد کرمنا بنی اسرائیل. میں بنی اسرائیلیاں تے کرم کیتا. میں نبیاں دیاں جماعتاں انہاں بلے ٹوریاں بڑے بڑے نبی انہاں دی طرف آئے. اللہ فرمان دینے اولائک الذین انعم اللہ علیہم. میں اللہ نے انعامات اکرامات انعامات دیاں بارشاں کیتیاں اپنے نبیاں تے من النبیین من ذریت آدم. اللہ فرما دینے میں آدم علیہ السلام دی اولاد تے انعامات کیتے اپنیاں رحمتاں کیتیاں برکتاں کیتیاں اپنا فضل کیتا. وَمِمَّنْ حَمَلْنَا مَعَ نُوحٍ. جدو لوگ باغی ہو گئے اللہ دے دین دے منکر بندے گئے اللہ پاک نے فرمایا پھر نوح علیہ السلام تے انہاں دے ساتھی میں بچال ہے باقی سارے غرق کر دیتے پانی اندر. وَمِمَّنْ حَمَلْنَا مَعَ نُوحٍ. حضرت نوح دی کشتی اندر ایمان والے بٹھا لے اور جوڑا جوڑا بٹھا لیا باقی نافرمان غرق کر دیتے. باغی غرق کر دیتے گئے باغی روڑ دیتے گئے باغی ڈوب دیتے گئے گوتے دے دے کے. اگے اللہ فرمان دینے وَمِن ذُرِّيَّتِ إِبْرَاهِيمَ
میں حضرت ابراہیم علیہ السلام دی اولاد تے بھی انعامات کیتے احسانات کیتے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد تے اللہ پاک نے احسانات فرمائے اللہ اکبر کبیرہ اللہ اگے اللہ فرما دینے اسرائیل علیہ السلام دی بھی اولاد تے اور انہاں تے احسانات فرمائے حضرت اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا لقب اسرائیل دے حضرت یعقوب علیہ السلام دے 12 بیٹے سن حضرت ابراہیم علیہ السلام دے 2 بیٹے ایک بیٹے دا نام سیدنا اسماعیل وڈے بیٹے دا نام جیڑا جناب حضرت حاجرہ وچوں سی ایک چھوٹے بیٹے دا نام اسحاق علیہ السلام جیڑے جناب سارہ وچوں سی نا حضرت اسحاق علیہ السلام دے وچوں بڑے بڑے نبی ہوندے رہے بڑے بڑے نبی آئے بنی اسرائیل چوں اکثر بڑے نبی آئے حتیٰ کہ نبی محمد تک سے لڑی جو ہی نبی ہوندے رہے انہاں نے بڑا وڈا دعویٰ کر دیتا نحنو ابناء اللہ و احباہو اسی اللہ دے پتران اسی اللہ دے بیٹیاں اور دے محبوباں کیوں بنی اسرائیلیو کیوں تسی اللہ دے بیٹے جے کہن لگے اس واسطے کہ مریم دا باپ کوئی نہیں معاذ اللہ سمہ معاذ اللہ مریم جڑی اللہ دی بیوی استغفر اللہ شرک کیتا اللہ اکبر کبیرہ ہے اسی اللہ دے محبوبہ اسی اللہ دے بیٹے ہاں تے اسی جنت اندر جانا ہے بڑا بڑا دعویٰ کیتا وقالت الیہود یہودی کہن لگے اللہ اکبر کبیرہ کہ اسی صرف جنت دے اندر جانا ہے ساتھوں علاوہ اور کسے نہیں جانا اللہ اکبر کبیرہ لن يدخل الجنت الا من کان ہودن یہودی کہنے لگے جڑا یہودی ہویا وہ جنت وچ جائے گا دوسرا نہیں جائے گا بڑا بڑا انہاں دعویٰ کر دیتا اللہ اکبر کبیرہ اے یہودیاں تے اللہ پاک نے بنی اسرائیلیاں تے بڑے بڑے انعام کیتے یہودیاں دے 2 طبقے بنے ایک یہودیاں دا طبقہ او سی جڑا اسلام تے مسلماناں نو ماندا سی جڑا اسلام تے مسلماناں دے دین اتے سی جڑا نبیاں نو منن والا اللہ دیاں کتاباں نو منن والا اللہ دے رسولاں نو منن والا اللہ دے فرشتیاں نو منن والا اللہ دی بنائی ہوئی جنت دا ایمان رکھن والا اللہ دی بنائی ہوئی جہنم دا یقین رکھن والا او اپنے آپ نو یہودی نہیں اخواندے سن او اپنے آپ نو مسلمان کہندے سن کتھے لکھے اللہ دا قرآن دستا ہے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وَإِلَٰهَ آبَائِكَ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ إِلَٰهًا وَاحِدًا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ بنی اسرائیل دے او لوگ جڑے اللہ دے نبیاں نو ماندے سی اللہ دے پیغمبراں رسولاں تے ایمان لے آندے سی اللہ دیاں کتاباں دا یقین رکھ دے سی اللہ دے فرشتیاں نو ماندے سی او اپنے آپ نو مسلمان خواندے سی نبیاں دے کہے تے چل دے سی پیغمبر دی تابعداری کر دے سی او بندے بنی اسرائیل دے جڑے نبیاں دے منکر ہی نہیں بلکہ نبیاں دے قاتل وقت دے نبیاں نو قتل کر دیں دے
اللہ اللہ اور اللہ دیاں آیات دے منکر اللہ فرماندے نے وہ دو طبقے اندر تقسیم ہو گئے اللہ اکبر نہ رب دے فرشتیاں نو منن نہ نبیاں نو منن نہ اللہ پاک دیاں بھیجیاں ہویاں نازل کیتیاں گئیاں کتاباں نو منن نہ او کون لوگ ہوئے او یہودی لوگ ہوئے اللہ فرماندے نے ذالک بِأَنَّهُمْ كَانُوا يَكْفُرُونَ بِآيَاتِ اللَّهِ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ ذَلِكَ بِمَا عَصَوْا وَكَانُوا يَعْتَدُونَ اے او لوگ یہودی سن اللہ فرماندے نے جنہ اللہ دیاں ایتاں دے منکر بن گئے اللہ دیاں کتاباں نو نہ منیا اللہ دیاں آیات دا آیتاں دا تورات دیاں آیتاں دا زبور دیاں آیتاں دا انکار کیتا پیغمبر علیہ السلام دی بے ست دا انکار کیتا وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ اے بنی اسرائیل نبیاں نو قتل کر دے سی انہاں جناب زکریا علیہ السلام نو شہید کیتا انہاں حضرت یحییٰ علیہ السلام نو شہید کیتا 70 دے قریب انہاں نبی شہید کیتے انہاں دا پہلا نبی حضرت موسیٰ علیہ السلام نے اور آخری نبی حضرت عیسیٰ علیہ السلام نے حضرت موسیٰ تو لے کے جناب عیسیٰ علیہ السلام دے دورانیاں اے جناب 1400 سال دا غالباً فاصلہ بندہ ہے اللہ اکبر کبیرہ اے میاں جی اے جڑے یہودی بھائیمان سن نبیاں دے قاتل سن حضرت زکریا علیہ السلام معراج دے موقع دے نا جناب زکریا علیہ السلام دے نال نبی پاک علیہ السلام دی ملاقات ہوئی آقا علیہ السلام نے فرمایا حضرت جی تانوں بنی اسرائیلیاں نے کیویں شہید کیتا کیویں اللہ اکبر انہاں نے تانوں شہادت کیویں شہید کیتا کیویں بنی اسرائیلیاں تہاڈی مخالفت کیتی حضرت زکریا نبی فرماندے نے میں تے میرا پتر میں تے میرا بیٹا دوویں اپنے معبد خانے اندر اپنے گھر اندر یا معبد خانے اندر عبادت کرتے پیسا نماز پڑھتے پیسا اللہ اکبر جس ویلے میرا بیٹا حضرت یحییٰ علیہ السلام سجدے اندر گیا ہے اینا جناب میرے پتر دا سر قلم کر لیا وجہ کی سی سبب کی سی کہ اس بادشاہ دی بیوی مصر دے بادشاہ دی بیوی اللہ اکبر جناب یحییٰ علیہ السلام تے فریفتہ ہو گئی اور جناب یحییٰ علیہ السلام تے اپنا تن من قربان کر بیٹھی اپنے نظریات افکار اپنا دل دے بیٹھی یحییٰ علیہ السلام دے اشکندر دل دادا بن گئی اللہ اکبر کبیرہ حضرت یحییٰ دی طرف انہیں پیغام بھیجیا یحییٰ میری گل سننا جناب یحییٰ علیہ السلام دے بارے اللہ پاک نے فرمایا عورتاں نال او بے رغبتی رکھ دے سن عورتاں دی طرف مائل نہیں ہوندے سن عورتاں دی طرف رغبت نہیں رکھ دے سن اور وجیہ شکل بڑے سونے بڑے خوبصورت نبی ہویا ہی خوبصورت کرتا ہے اللہ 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 اے شیفتہ تے فریفتہ ہو گئی ہے انہاں دا تہوار آئے ہے عید دا دن آئے ہے تے بادشاہ اپنی عید پڑھنے واسطے اپنے معبد خانے دی طرف ٹرے ہے آندھے آج چلیے او کہنے لگی نہیں میں نہیں جانا تو چلا جا آندھے تو کیوں نہیں جانا اگر میں نے پوچھے ہی کہ دنوں کس چیز دی لوڑ ہے کان دی ضرورت ہے بادشاہ کہنے لگا دس دنوں کیڑی چیز چاہی دیئے پیسہ تیرے کول زیور تیرے کول اور دنیا دی ہر نعمت تیرے کول موجود ہے آندھی نہیں آج میری خواہش دل دی آج میری تمنا دل دیئے جناب یحییٰ دا سار مینوں چاہی دائے حضرت یحییٰ دا سار قلم کیتا جائے وقت دے نبی نے جناب یحییٰ علیہ السلام اینا دی بیوی نے شرط لا دیتی ہے بادشاہ کہنے لگا کو اور مطالبہ کر لے تیرا مطالبہ ایڈا
ایڈا ٹھیک نہیں آندھی ہے نہیں نہیں جے میرا مطالبہ پورا کرے گا تے پھر میں تیرے گھر اندر رہاں گی نہیں تے اج تو بعد تیری میری کوئی تیرا میرا کوئی رشتہ نہیں تیری میری جدائی پہ جائے گی جویں جناب یوسف علیہ السلام تے زلیخا فریفتہ ہوئی ہے ایویں حضرت یحییٰ علیہ السلام تے وقت بادشاہ دی بیوی فریفتہ ہوئی ہے تے حضرت یحییٰ نے جدوں بے رغبتی دا اظہار کیتا ہے لا تلقی دا اظہار کیتا ہے نہیں نہیں میں غیر ماروں عورتاں دی گل نہیں سنیا کردا نہیں نہیں میں غیر محرم عورتاں دے کول نہیں جایا کردا او مخالف ہو گئی ہے دشمن بن گئی ہے تے کہن لگی ہن پھر میں تینوں چھڈنا نہیں تیرا سر قلم کرا دینا ہے ایڈا عشق اترائے جس گھر چلا جائے تباہی دا سبب پیدا کر دے تباہی دا سامان پیدا کر دے کہیں آمک عقل دے انے عاشق اسی عاشق رسولہ اور عاشقانوں اجے بھی سمجھ نہیں آئی عشق کڈا گندہ ہے زلیخا یوسف نال کرے ذلیل ہو پے حضرت یحییٰ نال مصر دے بادشاہ دی فلسطین دے بادشاہ دی اے بیوی کرے او بھی ذلیل ہوئے اللہ اکبر کبیرہ بالآخر حضرت یحییٰ علیہ السلام نماز پڑھ دے ہوئے انہیں حواریاں نے بادشاہ دے سپاہیاں نے بادشاہ دے گنڈیاں نے جا کر کے سر قلم کر لے آئے اور ایک تھال دے اندر لیا کر کے اے دی بی بی سامنے پیش کیتا ہے اے دی بی بی نے وہ سر ویکھیا اویں تھال چکیا تے اپنی ماں کو لے گئی ہے کہن لگی آئی جناب یحییٰ دا سر علیہ السلام ماں نے ویکھیا تے کہن لگی تو اچھا کام نہیں کیتا او تو اللہ دا عذاب آیا اے بی بی زمین اندر دنسنا شروع ہو گئی گوڑیاں تک زمین اندر گئی اور پھر ناف تک چل دیاں سینے تک زمین اندر دنس دی جاندی ہے حتیٰ کہ ان دی ماں نے رولا پا دیتا او دی ماں نے شور کر دیتا اللہ اکبر کہن لگی انہوں بچاؤ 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 نہیں بچا سکتے ہو تین دا سر وڑ دے ہو تاکہ میں دا سیری اپنے کو رکھ گیا اپنے دل نو تسکین پہنچا لما اپنے دل نو تسلی پہنچا لما آخر بادشاہ دے گنڈیاں نے بادشاہ دے درباریاں نے سر قلم کر لیا ہے اور انہیں اپنا سارو دے اپنے کو رکھے آئے اللہ اکبر کبیرہ ایک روایت دے مطابق کہ بادشاہ دے جنہیں وہ گماشتے سی جنہیں وہ گنڈے سی جنہیں وہ لچے سی جنہیں وہ لفنگے سی وہ بھی سارے تے بادشاہ بھی زمین اندر دنس کے آئے اللہ اکبر باقی جڑے بنی اسرائیلی بچے نے اونا کیا سارا کام ہویا ہے تے حضرت زکریہ اور یحییٰ دی وجہ تو ہے دوویں باپ بیٹا سن اینا دوانوں ہی شہید کر دینا چاہیے ہے بیٹا تے شہید ہو گیا باپ دے بھی پچھے پیغانے بنی اسرائیلی نسے نے حضرت جناب زکریہ علیہ السلام کو شہید کرنے واسطے نس دے جا رہے دوڑ دے جا رہے لب دے پہنے تلاش کر دے پہنے بالآخر تلاش کر دیا حضرت زکریہ علیہ السلام نے بھی خبران پہنچ گئیاں نے تیرے پچھے بنی اسرائیلی لگے ہوئے نے اپنے آپنوں بچا لے حضرت جناب زکریہ علیہ السلام نکلے نے باہر جا رہے ہیں نسے جا رہے ہیں اللہ اکبر ایک درخت چوں آواز آئیے او زکریہ میرے کول آجا میں تینوں پناہ دے دینا اللہ اکبر کبیرہ جناب زکریہ اس درخت دے قریب ہوئے نے او درخت انج کھل گیا ہے درخت کھل جاندہ ہے حضرت زکریہ علیہ السلام درخت دے اندر چلے جاندے نے تے درخت بند ہونا شروع ہو جاندہ ہے درخت ملنا شروع ہو جاندہ ہے شیطان بے ایمان نے حضرت زکریہ علیہ السلام دی چادر دا ایک پلو پکڑی رکھے جڑا باہر رہ گیا درخت سارا بند ہو گیا اللہ اللہ لب دیاں انہاں نو جناب زکریہ علیہ السلام نظر نہیں آئے لب کے تھک گئے لب کے اک گئے لب کے
بہ گئے کہن لگے ہن کی کریے کیڑے پاسے جائیے شیطان او پلو پکڑ کے کہن لگا اے ویکھو نا مینوں لگدا جویں زکریا علیہ السلام دی چادر دا کپڑا ہے ایویں کرو اس درخت دے نال کو حل کڈو نا اے درخت دے بارے کو سوچو نا کہن لگے کی سوچیے درخت نو اگ لا دینے سڑ جائے گا شیطان کہن لگا انہیں نہیں سڑنا اے گلا درخت ہے اے سکا درخت نہیں انہیں سڑنا نہیں جے آخر پھر کی کریے شیطان نے تدبیر دسی شیطان کہن لگا آرا منگواؤ آرا لے آؤ آرا رکھ کے اتوں کٹ دیتا جائے اللہ اکبر کبیرہ جناب زکریا علیہ السلام اس درخت دے اندر موجود سن یہ آرا پا کے درخت نو کٹ دیتا ہے ایڈے ظالم سن بنی اسرائیلیے ان ہر نبی دے نال ٹکر لئیے جناب موسیٰ علیہ السلام نو کہن لگے اوے موسیٰ تو سانو جنگاں تے لجانا ہے ساڑھے کو جنگاں نہیں لڑیاں جاندیاں تو جا تے تیرا رب جائے فلسطین اندر جاؤ جا کے تسی آپے دوویں لڑو جدوں فتح ہو جائے گی میدان بھی اندر کہن لگے تسی جاؤ جا کے لڑو سانو کیوں مرانا ہے سانو کیوں لڑانا ہے آپے دے کہنا میرا رب بڑیاں طاقتاں والا ہے میرا رب بڑیاں پاوراں والا ہے تو جاتے تیرا رب جائے جدوں فتح ہو جائے پھر سانو بلا لی پہلے کہن لگے موسیٰ علیہ السلام نو اے موسیٰ ساڑھے واسطے کوئی اناج دا ہی بندوبست کر دے بھکھے مارنے پہ بھکھیاں کو بڑا لڑائی ہوندی ہے حضرت موسیٰ فرماندے نے کی چاندے ہو کہنے لگے ساڑھے واسطے پکیا پکایا کھانا آوے کرے اسمانہ تو حضرت موسیٰ نبی نے دعا فرمائی اللہ سونیا آسمان تو پکیا پکایا کھانا پیج دے اللہ فرماندے نے فانزلنا علیکم المن والسلوى اسی پکا پکایا کھانا آسمان تو نازل فرما دیتا اللہ اکبر تے کھانا بھی بڑا پیارا کجے پجائے بٹیرے کجے پجائے تتر اللہ اکبر کبیرہ مرغ روسٹ کیتے ہوئے ملن واسطے انہاں نو کھان واسطے آ جان کرنا اے اپنا دسترخوان بچھا دین انج پیچھے ہو کے بیٹھ جان آرام کرن واسطے سو جانا تھوڑی دیر بعد اٹھنا کلولے تو بعد ویکھن بہترین پکیا پکایا تازہ کھانا وچوں ہواڑاں پیاں نکل دیاں نے آسمانہ تو نازل ہو گیا ہے اللہ اکبر ایک کہن لگے عبادتاں کریے جہاد کریے یا اپنے کام کریے ایس ہاڑے تو لیڑے کپڑے ہی نہیں توتے جاندے ہفتے بعد ایک ہوا چل دی سی ہر ہفتے بعد ہوا چل دی سی جس ہوا دی وجہ کر کے انہاں دے کپڑے توپ جایا کر دے سی تے نالے رنگ بھی بدل جایا کر دے سی رنگ بھی بدل گیا کپڑے بھی توپ گئے کھانا آسمان تو آ گیا اللہ اکبر کبیرہ اور اللہ دینا تے کی نامات ہوئے اللہ دیاں بڑیاں رامتاں ہویاں انہاں تے اللہ اکبر کبیرہ اینا بنی اسرائیلیاں تے رب دے بڑے بڑے انعام ہوئے کیویں انعام ہوئے اللہ اکبر کبیرہ اینا تے نمازاں بھی دو ہی فرض سلنا صبح تے شام دو نمازاں پڑھ دے سی باقی سارا دن ویلے رہن دے سی بنی اسرائیلیاں تے رب دے بڑے بڑے فضل ہوئے ایک دن چل دیاں راجاں دیاں پانی مک گیا کہن لگے موسیٰ پانی کتھوں پیئے آس پاس دا سارا پانی کڑوائے سانو کوئی نظر نہیں آؤندا پیا کھوکواں جتوں سی پانی پی لئیے بھکے پیاسے مرن لگ پہ پانی دا بندوبست کر دے وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْ نَضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ اللہ تعالیٰ نے فرمایا اے میرے موسیٰ پیغمبر اے جڑا تیرے ہاتھ اندر سوٹا ہے انہوں پتھر اتے مار دے آواز آئی یا اللہ کی ہوئے گا فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا اللہ فرماتے نے 12 موٹراں چلا دیاں گا 12 چشمے جاری فرما
فرما دیاں گا۔ حضرت موسیٰ دے دعا کرنے دی وجہ کر کے نا اے 12 چشمے چل پے۔ اللہ اکبر کبیرہ، اتوں آواز آئی اپنے اپنا چشمے تے نشان لا لو، اپنا اپنا چشمہ سیان لو، لڑے آجے نا، اختلاف نہ کرے آجے، ایک ایک موٹر ایک ایک چشمے تے بے جو ایک ایک قبیلہ پانی پیندہ جائے۔ کلو وشربو من رزق اللہ ولا تعصوا فی الارض مفسدین۔ آپس وچ لڑیا جے نا، بالآخر ہویا اوئی جڑے جس کام تو اللہ نے روکیا سی، ان آپس اندر لڑنا شروع کر دیتا، آپس اندر لڑائی پا دیتی۔ او 12 قبیلے آپس اندر لڑن لگ پے، آہستہ آہستہ انہاں دی قوت کمزور ہونی شروع ہو گئی۔ جدوں آپس اندر بندہ لڑ پوے اودوں زوال ہوندا ہے، جدوں آپس اندر لڑ پئیے اودوں تباہی ہوندی ہے، جدوں آپس اندر لڑ پئیے اودوں بندہ ذلیل ہوندا ہے۔ 12 دے 12 قبیلے اللہ دے روکن دی وجہ کر کے تے پھر بھی آپس اندر لڑ پینے۔ اللہ اکبر، لڑدیاں پھر انہاں دی رسوائی دا دور شروع ہو گیا۔ بڑے انعام بڑیاں موجاں بڑیاں عیش بہاراں کیتیاں، کیویں کیتیاں؟ اللہ تعالیٰ نے حضرت یوسف علیہ السلام نو مصر دی حکومت عطا فرمائی۔ حضرت یوسف بھی بنی اسرائیلیاں دا، حضرت یعقوب دے 12 بیٹے سی، انہاں دا بیٹا سی۔ اے 12 قبیلے موجہ مان دے رہے، حکومتاں کر دے رہے، وزیر مشیر بنے رہے۔ اللہ اکبر کبیرہ، جناب یوسف دے دور اندر موجہ کر دے رہے، شبہراں لٹ دے رہے۔ جدوں آپس اندر لڑ پے، پتہ ہے لگا یہودی شروع دئی لڑاکے نے، یہودی شروع دئی خون خار نے، یہودی شروع دے ہی فتنے باز نے، یہودی شروع دے ہی فسادی نے، یہودی شروع دے ہی ایسے بے غیرت اور بے حیا نے، آپس اندر لڑ کے مردے نے۔ اللہ دے قرآن نے دسے آئے اے یہودی بے ایمان جدوں آپس اندر بنی اسرائیلی لڑ پینا، پھر ذلت دا دور آیا، رسوائی دا دور آیا۔ اے جناب یوسف علیہ السلام دی حکومت چلدی آستہ ختم ہو گئی جدوں اللہ نو پیارے ہو گئے۔ پھر دور آیا انہاں دی ذلت دا، اللہ فرمایا ضربت علیہم الذلۃ والمسکنہ۔ اللہ دے کھاڑے آسمانہ تو پکے پکائے آندے اور پانی ٹھنڈا پین نو ملدا، توپے تپائے کپڑے ملدے، اور جناب من سلوے کھا کے رب دیاں نعمتاں موج بہاراں کر کے پھر بھی کی کر دے سن؟ ذالک بِأَنَّهُمْ كَانُوا يَكْفُرُونَ بِآيَاتِ اللَّهِ، اللہ دیاں ایتاں نہیں مان دے سن، اللہ دے نبیاں دا قتل کر دے سن۔ اتوں آواز آئی ہن تسی ذلیل ہو گے، ضربت علیہم الذلۃ والمسکنہ، بے عزت ہو گے، ہن تسی ذلیل ہو گے، ہن تسی غریب ہو گے، ہن تسی کنگلے ہو گے۔ اللہ اکبر، ضربت علیہم الذلۃ والمسکنہ وباءوا بغضب من اللہ، اللہ دا غصہ بھی تواڈے تے ہوئے گا، تسی ذلیل بھی ہوگے۔ تے پھر کیویں ذلیل ہوئے؟ حضرت جناب یوسف علیہ السلام دی حکومت جدوں ختم ہو گئی تے پھر کی ہویا؟ پھر انہاں تے ایک بادشاہ مسلط ہویا جنوں فرعون کہا جاندا سی۔ فرعون وقت دا بادشاہ اور بڑا بڑا ظالم بادشاہ، فرعون ایسا بادشاہ سی انہوں نے بڑے بندے مارے۔ اللہ پاک فرماندے نے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فرعون یسومونکم سوء العذاب، او بنی اسرائیلیاں دے گٹے کٹدا، درے ماردا، کوڑے ماردا، ڈانگا ماردا، سارا دن کھوتیاں طرح گدیاں طرح پار لد کے انہاں تو پتھر ٹواندا، بڑے اوکھے کام کراندا بنی اسرائیلیاں تو، نالیاں صاف کراندا، گٹر صاف کراندا، شہر دی صفائی کراندا، شہر دیاں نالیاں تے کارپوریشن دیاں نالیاں
ਨਾਲੀਆਂ ਸਾਫ਼ ਕਰਨ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਲਗਾਉਂਦਾ, ਲੈਟਰੀਨਾਂ ਦਾ ਗੰਦਾ ਪਾਣੀ ਸਾਫ਼ ਕਰਨ ਤੇ, ਛੱਪੜ ਸਾਫ਼ ਕਰਨ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਲਗਾਉਂਦਾ। ਫਿਰ ਸ਼ਾਮ ਨੂੰ ਪੈਸੇ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਦਿੰਦਾ, ਸ਼ਾਮ ਨੂੰ ਫਿਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਹਨਾਂ ਦੀ ਕਮਾਈ ਹੋਈ ਮਿਹਨਤ ਮਜ਼ਦੂਰੀ ਕੀਤੀ ਉਹ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਦਿੰਦਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਲ ਕਹਿੰਦਾ ਸੀ ਫਕਾਲ ਅਨਾ ਰੱਬੁकुमुल ਆਲਾ, ओए बनी इसराइलियो मैं तुहाडा रब हां, तुहानू रोजी देवा ना देवा तुसी कौन हो? फकाल अना रब्बुकुमुल आला, मैं तुहाडा रब हां। अल्लाह पाक ने फिर हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम नो मूसा अलैहिस्सलातु वस्सलाम एक बच्चा पैदा कीता। इन्ने जुल्म कीते, इन्ने जुल्म कीते, एक ही करदा सी युज़ब्बिहूना अबनाअकुम व यस्तहयूना निसाअकुम व फी ज़ालिकुम बलाउम मिर रब्बिकुम अज़ीम। ए फिरौन की करदा सी? फिरौन एक करदा सी, फिरौन जिहड़ा है बेटियां नूं निक्के निक्के इन्हां दे बच्चियां नूं बनी इसराइलियां दे छोटे छोटे बच्चियां नूं जमदे ही मार दिंदा। उहनूं ख्वाब आई सी कि तेरी हुकूमत नूं एक बच्चा बनी इसराइल दे अंदर पैदा होएगा जिहड़ी तेरी हुकूमत नूं तहस नहस करेगा, जिहड़ा तेरे कोलों कुर्सी खो लेगा, जिहड़ा सल्तनत तेरे कोलों छीन लेगा, जिहड़ा आप बादशाह बन जाएगा, वो बच्चा बनी इसराइल अंदर पैदा होएगा। ये कहन लगा सी पैदा होण दियांगे ते कुछ होएगा ना। जेड़ा बनी इसराइल अंदर बच्चा पैदा हुंदा जमदे ही उन्हों मार देंदा। व यस्तहयूना निसाअकुम, ते उन्हां दियां औरतां नूं जिंदा रखदा। व फी ज़ालिकुम बलाउम मिर रब्बिकुम अज़ीम। बुढ़े बुढ़े रह गए, चंद बाबे रह गए, फिर इन्होंने सिर फड़ लिया। कहन लगे बादशाह सलामत हो फिरौन, ये सारे बनी इसराइली मर गए तो अपने काम कौन करेगा? अपने डंगरां नूं पट्ठे कौन पाएगा? अपने कारपोरेशनां दी सफाई कौन करेगा? अपने छप्पड़ साफ कौन करेगा? अपनियां इट्टां कौन ढोएगा? अपने सारे काम कणकां कौन वड्डेगा? ऐ सारे काम कौन करेगा? नारा कौन खोदेगा? अल्लाहु अकबर आंदा फिर किवें करना चाहिए? वजीरा मशवरा दिता, एक साल बच्चे जिंदा रख, दूजे साल दे मारी जा। फिर इवें करना शुरू कर दिता। उतों आवाज आई मैं बचाना है तू मार के बखाना। अल्लाह पाक ने फरमाया जिन्नू मैं बचाना चाहवा कायनात दी कोई ताकत उन्नू मार नहीं सकती, जिन्नू मैं मारना चाहवा उन्नू कोई बचा नहीं सकता। ये आंदा मैं पैदा नहीं होने देना, मालिक कहंदा मैं पैदा करना है, ये कहंदा मैं मार देना है। अल्लाह फरमांदे मैं परवान चढ़ाना है, जवान करना है। ये कहंदा मेरी कुर्सी ते कोई ना आवे। अल्लाह फरमांदे ने तेरी कुर्सी दा इनू मैं मालिक बनाना है। मैनू रब किन्ने कहना है जे मैं तेरे खर्चे ते तेरे घर ना पालिया था। हजरत मूसा अलैहि सलाम पैदा हुए, उस साल पैदा हुए जिस साल बच्चे कत्ल किए जाते सी। मां ने एक तबूत अंदर अल्लाह दे हुक्म मंदिया होया दरिया दे हवाले कर दिता। ओ नार दे अंदरों का दरिया नार च पै गया। चलदे चलदे मूसा चलदे फिरौन दी कोठी दे कोलों दरिया गुजरदा सी। फिरौन दी बीवी आसिया ने वेखिया एक तबूत रुड़िया आंदा है, उन्हें क्या उन्होंने कड़ के लियाओ ना। दो फौजियां ने छाला मारिया, उन्हें कड़ के लिया है। हजरत मूसा अलैहिस्सलाम बाहर आ गए। अल्लाहु अकबर। ते मूसा ते ईसा अलैहिस्सलाम दे दौरानिया 1400 साल का गलबन फासला बनता है। अल्लाहु अकबर कबीरा। ते हजरत ईसा अलैहिस्सलाम दे बारे भी इन्हां कतल दे मंसूबे बनाए। एहो बनी इसराइलियां ने जनाबे सैयदना ईसा अलैहिस्सलाम
सलाम दे बारे बड़े बड़े इल्जाम लाए, ईसा अस्तगफिरुल्लाह माज़अल्लाह ए जानी है, तौबा अल्लाह मेरी तौबा, ईसा गंदा बंदा है माज़अल्लाह अल्लाह मेरी तौबा। ऐसे ऐसे इल्जाम के मैं तुहानू दस नहीं सकता। स्टेज ते पाक जगह अल्लाह अकबर। इन्हां बादशाह दे कान भरने शुरू कर दिते। बादशाह कहन लगा फिर की करना चाहिए? अगे ईसा नू कतल कर देना चाहिए। यहूदियां ने कान भरे बादशाह दे, ते बादशाह उदों रोमियां दी हुकूमत सी। कान भरदियां भरदियां ईसा अलैहिस्सलाम दे करीब आए ने कतल करने वास्ते, जनाब ईसा नू शहीद करने वास्ते। हजरत ईसा अपने हवारियां दे नाल, अपने सहाबियां दे नाल, अपने बेलियां दे नाल एक जगह ते मौजूद ने। उन्हां विचों एक बंदा जिहड़ा उठिया है ओ बागी हो गया, ओ मुखरई हो गया। उन्हें जाके दसिया बई मैं तुहानू दसना ईसा किथे छुपिया है, किथे लुकिया है, लेकिन मेरा नाम ना आए, मेरा पता ना लगे। कहने लगे चल यार तेरा पता नहीं लगता, तेनू इनाम कराम भी देंगे। अल्लाह अकबर। आंदा मैं अगे अगे जावांगा, मेरा ध्यान रखिया जे। जिस कमरे अंदर, जिस कोठे अंदर मैं जावां, उस कमरे अंदर ईसा अलैहिस्सलाम अपने हवारियां समेत मौजूद होएगा। अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनू कूनू अंसार अल्लाह कमा काना ईसा इब्न मरियम लिल हवारियीना मन अंसारी इल्लल्लाह कालल हवारियूना नहनु अंसारुल्लाह फ़आमनत ताइफ़तुम मिन बनी इस्राईल व कफ़रत ताइफ़ा फ़अय्यदनल्लज़ीना आमनू अला अदुव्विहिम फ़अस्बहू ज़ाहिरीन। हजरत ईसा नबी फरमान लगे मेरा मददगार कोई है मेरी मदद करने वास्ते? ओ आ गए, ओ आ गए। हवारी कहन लगे असी तुहाडी मदद करांगे। साथी कहन लगे असी छड़ के नहीं जावांगे, तुहाडे नाल जिंदा रहांगे, तुहाडे नाल शहीद होवांगे। अल्लाहु अकबर कबीरा। इन्नी देर नु बंदा जिस वेले अंदर वड़िया ना, मगरों जनाब यहूदी सारे पिछे पिछे ने, ते बंदा अंदर वड़िया ही ना उस कमरे अंदर, आसमाना तो आवाज आई, चार फरिश्ते आए ने। ओ ना कमरे दी छत खोलिए, कमरे दी छत फाड़िए। अल्लाह पाक ने ईसा अलैहिस्सलाम नु जिंदा आसमाना ते उठा लिया है। एहो अकीदा अज दे हर मुसलमान दा है, एहो अकीदा ईसाइयां दा है, मगर यहूदियां दा अकीदा नहीं। यहूदियां दे ने असी ईसा नु शहीद कर दिता है। अल्लाह अकबर कबीरा। ये वो जेड़ा बंदा अंदर बढ़िया सी, अल्लाह फरमाते ने वमा सलबूहु वमा कतलूहु यकीना। उन्होंने ना सूली दिता है ते ना कतल किया यकीनी तौर पर, वलाकिन शुबिह लहुम, लेकिन हजरत ईसा की तशबीह बना दी गई। जड़ा बंदा अंदर दाखिल होया सी ना, ओदी शक्ल ओदी सूरत ईसा वर्गी बना दी गई। जदों पैरों तो लग के सर तक ईसा की तशबीह बन गई। बाहर निकलिया, यहूदियों के काबू आ गया। यहूदियां ने मार मार के अल्लाह अकबर बड़ा वो कहता रहा मैं तुहाडा मैं तुहाडा, मैं हुणे अंदर गया। वो कहन लगे नहीं नहीं तू ईसा है, तू ईसा है, असीं तेनू मारना है। बिल आखिर उन्हें उस बंदे नू मार दिता। हजरत ईसा अलैहिस्सलाम नू अल्लाह ने आसमाना ते चुक लिया, आसमाना ते जिंदा उठा लिया। हुण कुर्बे क़यामत जनाब ईसा अलैहिस्सलाम दा नज़ूल होएगा दमिश्क दी जामे मस्जिद ते। उत्थे उतरनगे, दज्जाल दे नाल लड़ाई करनगे, और जनाब उस जगह ते फलस्तीन के अंदर एक जगह है जिन्हों बाबे लुद किया जाता है। अजकल उत्थे इन्हां यहूदियां दा एयरपोर्ट है, उस जगह ते जनाब ईसा अलैहिस्सलाम इन्हू कतल करनगे इमामे महदी दे नाल हजरत ईसा अलैहिस्सलाम। और असी सारे या साड़ियां औलादां नाल होणगियां, इन्हां सारे यहूदियां दा
قتل عام بھی کیتا جائے گا، حتیٰ کہ کوئی یہودی لکے گا چھپے گا نا، درخت لے پتھر لے اوڑ لے وہ درخت بولے گا مسلمان میرے پاس آ، یہودی میرے پیچھے لکیا ہویا ہے، پتھر بولن گے اللہ زبان دے گا، مسلمان میری طرف آ، یہودی میرے پیچھے لکیا ہویا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت موسیٰ علیہ السلام دے بارے اندر بھی اینا تدبیرات سوچیاں، جناب موسیٰ علیہ السلام دے بارے اندر بھی اینا نے قتل دے منصوبے بنائے نا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے فرعون دے کار اندر پا لیا، فرعون کہندہ ہے مار دینا ہے، اللہ کہندہ ہے بچانا ہے، فرعون کہندہ ہے میں بچہ پیدا نہیں ہون دینا، اللہ فرما دے میں پیدا کرنا ہے۔ اللہ اکبر۔ پھر غالب کون آیا؟ غالب میرا اللہ آیا، فرعون ذلیل ہویا تے ڈب کے مر گیا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دا قرآن ہوئی دستا ہے حضرت جناب موسیٰ علیہ السلام اللہ پاک نے فرمایا ایک بندہ ماریا گیا سی، اس بندے دی پداش اندر جناب موسیٰ علیہ السلام مصر وچوں نکل گئے نے، اللہ اکبر مدین چلے گئے نے، واپسی کئی سالہ بعد آئے نے۔ اللہ فرماتے نے میرے نبی میں تینوں نبوت عطا فرما دیتی ہے۔ اللہ اکبر۔ فلما را نارن، حضرت موسیٰ علیہ السلام نے آگ ویکھی، فرمایا میرے گھر والے اتھے ٹھہرو نا، میں اتھو آگ دا کوئی شعلہ لے کے آنا، آگ سیکاں گے یا راہ پوچھ لواں گے۔ اتھے اللہ تعالیٰ نے نبوت دے دیتی ہے، نبوت عطا فرمائی۔ فقالا انا، اللہ پاک نے فرمایا فقالا، موسیٰ علیہ السلام نے آکھیا انا ربکا، میں تیرا رب ہاں، فاخلا نالیکا، جوتی اتار دے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اتھو نبوت لے کے واپس آئے۔ اللہ فرماندے نہیں ہے ہن موسیٰ فرعون کول جانا ہی سیدھا سیدھا، اذهب الى فرعون انه طغى، فرعون بڑا کارے تے بڑا سرکش ہے، فرعون جا کے آکھی انہوں ہدایت دا رستہ دسیم، انہو طغى، فرعون بڑا سرکش ہے۔ فَقُلْ حَلَّكَ إِلَىٰ أَن تَزَكَّىٰ، انہوں گل دس اللہ تے اللہ دے رسول دی، انہوں گل دس قرآن تے حدیث دی، انہوں گل دس تورات تے اور اللہ دی الوہیت دی۔ حضرت موسیٰ نبی فرماندے نے میں ہدایت دی گل کرنی چاہنا تیرے نال، انہیں کہا دس کی کرنی ہو؟ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے وَآہدِيَكَ إِلَىٰ رَبِّكَ فَتَحْشَىٰ، میں رب دا راہ تینوں دسنا تے تو رب تو ڈر جا۔ وہ اگوں کہنے لگا نہیں کہ جیاں گلنا پہ کرنا ہے۔ فَأَرَاهُ الْآيَةَ الْكُبْرَى فَكَذَّبَ وَعَصَىٰ، وہ کہنے لگا کوئی نشانی ہے تیرے کول، تیرے رب نے نبی بنایا ہے؟ حضرت موسیٰ فرماتے ہیں ہاں میرے کول سوٹا ہے۔ فرمایا کتنے ہی سوٹا؟ اگیا سوٹا کہ سوٹا بھی کوئی نشانی ہوندہ ہے؟ فرمایا ہاں سوٹا بڑی بڑی نشانی ہے، سوٹے نو تھلے سوٹنا تے ساپ بن جاندہ ہے، سوٹے نو چوکنا تے پھر سوٹا بن جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت موسیٰ علیہ السلام نے انہوں سوٹے والا تجربہ کر کے وخایا نا۔ موسیٰ علیہ السلام نے سوٹا سوٹیا تے ساپ بن گیا، سوٹا چکیا تے پھر سوٹا بن گیا۔ فرمایا دیکھ لیو نشانی، ایک اور ہی میرے کل نشانی، اے سجا ہاتھ میں بغل وچ لینا تے میرا ہاتھ سفید چٹا ہو جاندے بغیر بیماری تو، ایویں چمکدا ہے جویں چاند چمکدا ہے، ایویں چمکدا ہے جویں ستارے چمکدے نے بغیر بیماری دے۔ آندا کر کے وخا، حضرت موسیٰ علیہ السلام نے کر کے وخایا۔ فَأَرَاهُ آیت الکبریٰ، دوویں وڈیاں وڈیاں نشانیاں وکھائیاں۔ فَقَذَّبَ وَعَصَىٰ، انہیں جھٹلا دیتا تے نافرمانی کیتیاں دا تے جادو ہے، انہیں جادوگر کٹھے کر لینے، سارے جادوگر بلا لینے تے جادوگرانو کہنے لگا موسیٰ جادو سے کیا ہے مدین وچوں، جے توانو ہی کوئی جادو آندہ ہے تے تھے آج جادوگران دا مقابلہ ہونا ہے، جیڑا جت گیا، جیڑا پہلے نمبر تے آیا، جن نے موسیٰ نو ہرا دیتا، میں انہوں بڑا انعام کران دیاں گا، کلا انعام ہی نہیں دیاں گا، نالے انہوں میں اپنا مقرب بھی بنا لہنگا۔ اللہ اکبر۔ اعلان ہو گیا پنڈا اندر شہر اندر جادوگر کٹھے ہو گئے، جادوگر ایک میدان کھلے اندر آگا نے، جدو جادوگر سارے میدان اندر آئے، موسیٰ نو کہنے لگے القوا ما انتم، حضرت موسیٰ فرما دیں القوا ما انتم ملقون، جو سٹنا
सुटना जे सुटो, जो जादू पाना जे पा लो। उन्हां अपनियां रस्सियां सट्टियां, अपने रस्से सटे सप बन गए। हजरत मूसा अलैहिस्सलाम ने अपना सोटा सटिया, सारे सपनियां नू सारे सप्पां नू खा गया ते कल्ला ही हुण मैदान विच फिरदा है। जिवें मूसा दा सोटा जितया एवें हजरत मूसा फिरौन कोलों जिते ते जेड़े सारे जादूगर सन वो हजरत मूसा अलैहिस्सलाम दे रब सामने सजदे पै गए। कहन लगे फिरौन ये वाकई नबी है, जादूगर नहीं दा। अल्लाह फरमाते ने वा मा तिलका बियमीनिका या मूसा, मूसा सज्जे हथ अंदर कियो। हजरत मूसा फरमाते ने फकाल हिया असाया अतवक्कउ बिहा वा हुशु बिहा अला गनमी वलिया फीहा मारिबु उखरा काल अलकिहा फलम्मा अलकहा फइज़ा हिया हय्यतुन तसा। अल्लाह फरमाते ने मूसा की उस सज्जे हथ विच। मूसा कहंदा या अल्लाह सोटा है, मैं सोटे नाल टेक ला लेना, मैं सोटे नाल बकरियां दे पत्ते झाड़ना, मैं सोटे तो होर भी बड़े काम ले लेना। करदियां अल्लाह पाक फरमाते ने इनू थले सुटना। फअलकाहा मूसा अलैहिस्सलाम थले सुटिया फइज़ा हिया हय्यतुन तसा, एक बड़ा वड्डा सप बन गया, सारियां सपनियां नू खा गया। अल्लाहु अकबर कबीरा। ते सारे जादूगर सजदे विच पै गए, मूसा नबी दे रब अगे सजदे पै गए। फिर हुण कहन लगा मेरे बगैर आखन तो ही, मेरे बगैर कहन तो ही सजदे विच पै गए जे। इहनू रब इहदे रब नू रब मान लिया जे, इहदा कलमा पढ़ लिया जे ते मैं हुण तुहाडी एक एक सज्जी बांह वड्डांगा, खब्बी लत्त वड्डांगा, सज्जी लत्त वड्डांगा, खब्बी बांह वड्डांगा ते तुहानू पता लग जाएगा कौन है सख्त अजाब दे अंदर। अल्लाहु अकबर ने इवें कीता ते मूसा दे ओ मनण वाले जेड़े नवे नवे मुसलमान बने ने ओ कहंदे ने फक ज़मान तकाज, जो तू करना ही कर ले, लेकिन असी दिलों कलमा पढ़ लिया है, हुण असी कदी भी कलमा नहीं छड्डांगे, मरते जावांगे लेकिन कलमे तो दस्तबरदार नहीं होवांगे। अल्लाहु अकबर कबीरा। क्यों साडा कीता है, साडा मसलक है, शारग तो नेड़े अल्लाह सानू समझी ना तू कल्ला, शारग तो नेड़े अल्लाह सानू समझी ना तू कल्ला, शारग तो नेड़े अल्लाह सानू समझी ना तू कल्ला। ओ मालिक खालिक राज़क जगदा, ओ मालिक खालिक राज़क जगदा, उस दी शान बुलंदे। ओ मालिक खालिक राज़क जगदा, उस दी शान बुलंदे। दुनिया दा हर जर्रा जर्रा ओदी मुट्ठी दे विच बंदे। असी साजदे ओ मसजूदे, असी आबदे ओ माबूदे, असी साजदे ओ मसजूदे, आबदे ओ माबूदे, साडा उस दे सिवा नहीं कोई वल्ला। शारग तो नेड़े अल्लाह सानू समझी ना तू कल्ला। ओ साडी अल्लाह नाल प्रीते, साडी अल्लाह नाल प्रीते, साडा मसलक अहले हदीस, साडी अल्लाह नाल प्रीते, साडा मसलक अहले हदीस, साडी इंशाअल्लाह जीते, साडा विरद है हसबुनल्लाह। शारग तो नेड़े अल्लाह सानू समझी ना तू कल्ला, शारग तो नेड़े अल्लाह। अल्लाह पाक फरमाते ने फिर यहूदियां ने जदों इन्ने इन्ने बड़े गुनाह कीते, इन्ने इन्ने जराइम कीते, ज़ूरी बात अलैहिमुज़्ज़िल्लत वल मस्कना, इन्हां ते ज़िल्लत बेइज्जती मुसल्लत कर दी गई। बड़े जलील होए, बड़े रसवा हुए। अल्लाहु अकबर किवें रसवा होए। इन्हां अल्लाह दियां आयतां दा इनकार कीता, अल्लाह दे नबियां नू कत्ल कीता। एडा
وڈا گناہ کیتا رب دے رسولاں نو نبیاں نو قتل کردے رہے رسول دی حفاظت دا ذمہ اللہ لے آئے لیکن انہاں نے نبیاں دا قتل کیتا جدوں انہاں نے نبیاں دا قتل کیتا نا اتوں واضح ضربت علیہم الذلۃ والمسکنہ ہن تسی مارے گئے ہن تسی ذلیل ہو گے ہن تسی تباہ ہو گے پھر جناب اعلیٰ ایک بادشاہ آیا جن بخت نصر کیا جاندہ ہے بخت نصر نے نا یہودی لب لب کے مارے نے وہ جدوں جناب دمشق اندر آیا دمشق دی جامع مسجد دے اندروں خون ابلدا پیا سی انہیں پوچھیا خون کدوں دا ابلدا پیا کیندا خون کہنے لگے جناب یحییٰ علیہ السلام دا خون ہے نا بخت نصر فرمایا انہوں کنے شہید کیتا ہے کہنے لگے یہودیاں مارے ہے بخت نصر نے پھر لب لب کے یہودی مارے یہودیاں نو وڈیا ٹکیا کٹیا بڑے یہودی مارے ایک ایک دن اندر 70 ہزار یہودی انہیں مارے نے پھر ایک جناب مصر دا بادشاہ ٹائٹس گزرے ہے انہیں ایک دن اندر 1,30,30 ہزار یہودی گن گن کے مارے نے یہودیاں دی جدو موت آئی یہودیاں نے یہودی ادوں مردے نے جدو اللہ دے نبیاں دی مخالفت کر دے نے او کتے دی موت آئی ہوئے نا او جناب مسجد وچ بہندا ہے جدو سپ دی موت آئی ہوئے او چرستے وچ بہندا ہے گدڑ دی موت آئی ہوئے کمادوں نس کے تے پنڈ والے کمادوں نکل کے تے پنڈ والے نسدا ہے اے یہودیاں دی جدو موت آئی ہوئے اے اسلام تے مسلماناں نال دشمنی کر دے تے مسلماناں نال کھیندا ہے اللہ اکبر کبیرہ پھر ٹائٹس نے نام مصر دے بادشاہ مصر دے جنرل ٹائٹس نے 1,30,30 ہزار یہودی ایک ایک دن اندر مارے پھر فلسطین وچوں نکلے پھر جناب مصر وچوں نکلے چل دیاں کوئی جناب چلا گیا امریکہ اندر کوئی مغربی ممالک اندر تے کوئی چلدا نکلیا مدینے اندر تین قبیلے نہ دے مدینے اندر بعد ہو گئے ایک قبیلے دا نام بنو قینقا ایک قبیلے دا نام بنو نذیر اور ایک قبیلے دا نام بنو زرائے اے تینے قبیلے مدینے اندر بعد ہو گئے انہاں نبی پاک دی مخالفت کی تھی بالآخر یہودی ایسے نکلے گندے ذلیل رسوا زمانے دے گندے ایسے بدماش نکلے انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وعدہ کیتا اللہ نے حالانکہ دسیا ہے اے وعدہ شکر نے وعدہ پورا نہیں کر دے وعدہ توڑ دیں نے وعدہ پورا نہیں کر دے نبی پاک نے وعدہ فرمایا ساڑھے تے کوئی بندہ مکیوں آوے مدینے تے حملہ کرے یا کسے اور جگہ تو کو آوے حملہ کرے تو پھر ساڑھے نال رال کے ریا جا پا کٹھے رال کے رہنے جے کوئی توڑے تے حملہ آور ہویا اسی مسلمان توڑا ساتھ دیاں گے وعدہ ہو گیا دو پیمان ہو گیا لیکن جدو مکے والیاں نے حملہ کیتا یہودیاں غداری کی یہودیاں دشکنی کیتی نئی وفا کیتی یہودیاں نے یہودی وفادار نہیں ہو سکتا آج ایک بغیرتی عورت نام نہاد اللہ اکبر کبیران اوکے جی پاکستان اندروں گئی ہے اور امریکہ گئی ہے انہیں ملالہ یوسف زئی انہیں کیا نکاح دی کیڑی لوڑ ہے بغیر نکاح تو جدے نال تسی مرضی زندگی گزارو یہ تے بندش بن جاندی یہ تے غلامی بن جاندی ہے انہیں اسلام دیاں حداں نو پیمال کیتا اگر جی پاکستان دی عورتیں ایک خریدتے نے منافق لوگ فاسق لوگ انہوں نے نمائی جنڈا شروع کر دیتا ہے کہ جڑے مولوی حضرات نے نا انہاں نو خریدو انہاں دے اکاؤنٹ دے وچ پیسے بھیجو انہاں دی تنخواہ تھوڑی ہوندی ہے 2 لاکھ 4 لاکھ مہینے دا بھیجی جاؤ انہاں کو ایک دوجے دی مخالفت کرن وہابی دیوبندیاں نہ لڑن دیوبندی سنیاں نہ لڑن یہ آپس لڑ کے مر جان گے سانو کیڑی لوڑ ہے انہاں نہ لڑن دی اللہ دے پیغمبر نے یہودیاں دا کیویں گلا کیما کیتا اللہ فرماندے نے میرے سونیاں اے یہودی جڑے نے نجس نے مشرک نے مشرکاں نو مدینے چوں کڈ دے ان المشرکین نجس مشرک نجس ہے تے مشرکاں نو مدینے کڈ دے یہودی ادو گندا ہے یہودیاں نو بھی مدینے وچوں کڈ دے تینے قبیلے یہودیاں دے مدینے وچوں نبی پاک نے کڈ دتے منجیاں پا گئے نس گئے دوڑ گئے پتہ ہے لگا یہودی جتھے بھی جائے گا فساد کرے گا یہودی فلسطین اندر ہوئے فلسطین دے مسلماناں تے اور ماہ رمضان اندر انہاں نے گولیاں چلائیاں فلسطین دے مسلماناں نو شہید کیتا فلسطین دے مسلماناں
مسلمانوں تے حمدہ آور ہوئے فلسطین دے بڑیاں بڑیاں بلڈگاں تے فلسطین دے پلازیاں تے حملے کیتے اور ڈرون حملے کر کے کہندے نے اسی فلسطین تے حملہ بھی کرنے اسی مسلمان ایتھوں کڑنے نے اسی جناب مسجد اقصی خالی کرانی کیوں اگر مسجد گرا دینی ہے جویں اینا انڈیا والیاں نے بابری مسجد گرائی ایویں اسی مسجد اقصی گرا دینی توبہ معاذ اللہ استغفر اللہ اسی ایتھے ہیکل سلیمانی بنانا ہے اسی ایتھے سلیمان علیہ السلام دا ہیکل بنانا ہے اسی ایتھے اپنی مرضی نال جو چاہیے کریے اللہ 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 جتھے جتھے یہودی ہوئے گا اوتھے اوتھے بربادی ہوئے گی اوتھے اوتھے لڑائی ہوئے گی لہذا یہودیاں دی نسل مکانی چاہی دیئے اسلام اور مسلمانانو پیغام بے یہودیاں دی نسل برباد کیتی جائے یہودی مسلمانہ دے بارے پروپوگنڈا کر رہے نے انہاں موبائل دے دیتے لے ویکھو جوانوں فلماں ننگیاں ویکھو ننگے ڈرامے تو اڈے ایمان دے ڈاکہ پان واسطے انہاں نے موبائل کڑیا تو اڈے ایمان نو لٹن واسطے انہاں جناب گندے گندے بیان دیتے تو اڈے ایمان نو لٹن واسطے اسٹیج ڈرامے بنائے گئے تو اڈے ایمان نو لٹن واسطے گندیاں فلماں چلائیاں گئیاں تو اڈے ایمان تے حملہ کرن واسطے اسلام اور قرآن دی توہین کی دی گئی او یہودی تے ہے نے جڑے جناب برما اندر ایک قرآن دے ورکیاں تے سموسے پکوڑے رکھ کے بیچ رہے نے او کون لوگ نے او یہودی لوگ نے حالانکہ اسی ماننے تورات اللہ دی طرف منزل من اللہ کتاب ہے تورات دا احترام لازم انجیل دا احترام لازم زبور دا احترام لازم قرآن پاک دا احترام لازم منزل من اللہ جنیاں کتاباں نے ہر کتاب دا احترام ہر مسلمان تے لازم ہے لیکن یہودیاں نے نہ کتاب اللہ دا احترام کیتا نہ اللہ دے نبیاں دا احترام کیتا نہ رب دے فرشتیاں دا احترام کیتا ایک کہندے نے جڑا جبریل ہے نا ساڈیاں گلاں دسدا ہے نبی پاک نو اے ساڈا دشمن ہے اللہ فرماندے جے جبریل تہاڈا دشمن ہے نا تے پھر میکائیل اسرافیل اور سارے رب دے فرشتے من کانا دم للہ و ملائکتہ و کتبہ و رسولہ جڑا اللہ دے فرشتیاں دی کتاباں دا دشمن ہے او میں رب دا بھی دشمن ہے جنت جو کتھے جا سکدا ہے قل من کانا دول جبریلا فإنہو نزلہ علی قلبکا جڑا جبریل دا دشمن ہے او میرا دشمن ہے جڑا جبریل دا دشمن ہے او نبی دا دشمن ہے جڑا جبریل دا دشمن ہے او اللہ دا دشمن ہے کیونکہ قرآن جبریل لے آیا تورات جبریل لے آیا انجیل جبریل لے آیا زبور جبریل لے آیا سارے نبیاں تے جبریل آیا اللہ اکبر اس واسطے یہودی بہت ہی گندی قوم ہے یہودیاں نے جناب مسلمانہ دیاں دعائیاں اندر مسلمانہ دیاں دعائیاں اندر ملاوٹ کیتی کہاں دی ملاوٹ شراب دی ملاوٹ نشے دی ملاوٹ جنیاں نشہ آور گولیاں نے یہودیاں کڑیاں نے جنہیں نشہ آور ٹیکے نے یہودیاں ایجاد کیتے نے جنیاں جناب جی شراب گندی یہودی وچوں یہودیت دے وچوں اسرائیل چوں بن کے آ رہی ہے کسے ملک جو نہیں آ رہی تے آ رہی ہے مسلم ممالک دی طرف اور مور لگی ہوندی اسرائیل دی اتے دعا کرو اللہ پاک نہ دیاں چالنا فتنے حربے منصوبے سارے نکارہ کرے تباہ و برباد کرے اسلام اور مسلمانان واللہ ذلت دے انہا مرنے دجال دے نال مرنے سارے یہودیاں دیاں قبراں فلسطین دے اندر اور مسجد اقصی دے آس پاس ہون گیاں جتھے نہ نبیاں دا قتل کیتا نبیاں نو شہید کیتا اوتھے انہا بےایماناں نے مرنے دعا ہے اللہ اسلام اور مسلمانہ دی مدد فرمائے کشمیر دے مسلمان فلسطین دے مسلمان برما دے مسلمان انڈیا دے مسلمان جتھے بھی کو مسلمان وسط ہے اللہ دی مدد فرمائے اللہ انہوں عزت عظمت نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین